السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله، اما بعد فان خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ سب یار نبی دے پیارے نے، یاری غار دے یارو کیا کہنے، سب یار نبی دے پیارے نے، یاری غار دے یارو کیا کہنے، پلہ کعبے دا پھڑ کے جس نو منگیا اس عمر جرار دے کیا کہنے، تے میرے نبی دا سونا یار ذوالنورین عثمان دی شان دے کیا کہنے، تے جنوں میرا
نبی اپنا ویر کہہ دے اس حیدر کرار دے کیا کہنے. واجب الاحترام سامعین محترم، اللہ تعالیٰ دی توفیق و رحمت دے نال اج اسی اللہ تعالیٰ دی فریضے نو سر انجام دین واسطے اللہ دے گھر مسجد اکٹھے ہوئے ہیں. اللہ پاک اج دا ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے. ہر قسم دی حمد و ثنا اللہ تعالیٰ دی عظمت واسطے، انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے کہ جنہوں اللہ پاک نے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا ہے. معزز سامعین و حضرات، اشتہار دے مطابق اج دی گفتگو دا موضوع داماد رسول صلی اللہ علیہ وسلم خلیفہ چہارم حضرت سیدنا مولا علی رضی اللہ تعالی عنہ دی سیرت دا انشاءاللہ موضوع ہے. اور اب میں دعا کرنا کہ اللہ سانو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. معزز سامعین و حضرات، میرے محبوب علیہ السلام دے سارے یار اللہ نے آپ دا گھرانہ بھی آلہ ہے تے آپ دا یارانہ بھی آلہ ہے. اور میں تو اس طرح کہاں گا جو جو میرے محبوب دے لڑ لگ گئے وہ سارے آلہ تو آلہ ہے. میرے محبوب علیہ السلام دے سارے ساتھی یار دوست، آپ دے گھر والے، آپ دی آل، آپ دے یار سارے ہی دے سارے جنتی. اللہ نے فرمایا وَكُلٌّ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، اللہ نے سارے واسطے جنت دی مہمان نوازی تیار رکھ چھڑی. حضرات محترم، نبی علیہ السلام دے اصحاب دے وچوں جیڑے فتح مکہ والے دن 10,000 صحابہ نے انہاں دی شان آل ہے. پھر انہاں 10,000 دے وچوں بیعت رضوان والے 1400 صحابہ دی شان زیادہ ہے. پھر ان 1400 صحابہ دے وچوں بدری صحابی دے 313 14 15 16 17 مختلف روایت ہے نا، انہاں بدری صحابیاں دی شان زیادہ ہے. پھر انہاں بدری صحابیاں دے اندروں عشرہ مبشرہ نبی علیہ السلام نے 10 صحابہ نے جنہاں نے جنت دی بشارت سنائی سی، انہاں دی شان زیادہ ہے. اور انہاں 10 دے وچوں 4 جانیاں دی اللہ نے شان نو بلند کیتا ہے. انہاں دا نام ہے سیدنا ابو بکر صدیق، سیدنا علی المرتضیٰ، سیدنا حضرت عمر فاروق اور حضرت عثمان رضی اللہ عنہ. حضرات محترم، ہر پھول دی اپنی خوشبو ہے. اسی یہ نہیں کہنے کہ یار حضرت علی دی شان بہت ہی ہے کہ ابو بکر دی بہت ہی ہے رضی اللہ عنہ. اسی کہنے ہیں جیڑی شان حضرت ابو بکر صدیق دی وہ علی دی نہیں، جو علی دی وہ صدیق دی نہیں. یہ رتبے تے اللہ نے نازل کیتے. اسی کہوں جی حضرت فاطمہ تو زہرا دی شان بہت ہی کہ ماں جی عائشہ صدیقہ دی بہت ہی، تو پوچھ کے کی کرنا ہے. اللہ نے فرمایا میں تے راضی ہو گیا انہاں تے، انہاں دے اعمال، انہاں دا ایمان اللہ نے قبول فرما لے. حضرات محترم، حضرت ابو بکر صدیق دے بارے فرمایا سی افضل البشر بعد الانبیاء، نبیوں تو بعد جو سب تو بہترین بندہ ہے نا افضل بشر ابو بکر صدیق رضی اللہ عنہ. یہ صدیق دی شان ہے. لیکن
جو میرے محبوب علیہ السلام دی گود وچ پرورش پائی جس نے وہ دی شان کم نہیں ہے. اے رتبہ صدیق نو ہی ملیا نہیں. حضرات محترم، میرے محبوب علیہ السلام دا پیارا یار حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، میرے محبوب علیہ السلام کو اپنے نال بڑا پیار سی، اور فرمایا کہ علی تیرے نال منافق پیار نہیں کر سکتا. جے دے دل چ ایمان ہوئے گا صرف او علی نال پیار کرے گا، دوسرا کر سکتا نہیں کر سکتا. اور حضرت مولا علی فرماتے نے لوگوں دو گروہ میری وجہ تو جہنم سے جانے نے. کون ہے؟ پہلا گروہ ہوئے جن حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ شان اتنی بڑھوتری کیتی، اتنی زیادتی کیتی کہ حضرت علی نو رب تو بھی اگے پہنچا چھڑے ہیں. اے لوگ بھی جہنم دا بالن بن گئے. اور دوسرا گروہ ہے جنہاں نے حضرت علی نو گالیاں دیتیاں، برا بلا کھیا ہے، سب و شتم کیتا ہے. اے گروہ بھی جنت جا سکدا نہیں جا سکدا. اسی حضرت مولا علی رضی اللہ شان او بیان کرنے ہیں جو قرآن چ نازل ہوئی، جو میرے محبوب اسلام دے فرمان چ نازل ہوئی. اسی نہ تے گھٹاندے ہیں تے نہ ہی ودھانے ہیں. او یار اسی کی ودھاونی ہے جن اللہ نے جدی شان بیان کیتی ہوئے کو مگر گل رہ سکدی؟ کو مگر کوئی کمی رہی ہے؟ نہیں. حضرت مولا علی رضی اللہ عنہ دی شان اللہ نے خود آسمان تو نازل فرمائی. سنیے کون علی؟ میرے محبوب علیہ السلام دا پیارا بھائی بھی علی ہے، آپ دا یار بھی علی ہے. اور محبوب علیہ السلام جدو اعلان نبوت فرمایا نا، تو میرے محبوب علیہ السلام دا سب تو پہلے کلمہ پڑھنے والا علی. ساتھی اگے نہ ہو جاؤ، بالکل اگے آ جاؤ، اٹھ کے اگے آ جاؤ. حضرات محترم توجہ میری طرف، بہت اہم موضوع یہ، توجہ کیجئے گا. حضرت مولا علی رضی اللہ عنہ نے جو میرے محبوب علیہ السلام نے اعلان نبوت فرمایا ہے کہ لوگوں انی رسول اللہ علیکم چلیا، میں ساری انسانیت واسطے نبی بن کے آیا ہے. میرے نبی علیہ السلام دے پیارے بھائی علی المرتضیٰ رضی اللہ عنہ اسلام قبول کیتا ہے بچپن دے اندر. اور آپ دی شان دا تذکرہ اللہ نے پتہ کس طرح کیتا ہے؟ او اللہ دا قرآن سنیے، پوچھئے کہ حضرت مولا علی دی شان اللہ نے قرآن کس طرح نازل کیتا ہے. اب سنیے اللہ دا قرآن کہتا ہے بسم اللہ الرحمن الرحیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری من تحتها الأنہار جنات تجری تحتها الأنہار خالدین فیہا ابدا ذلك الفوز العظیم. اللہ پاک نے حضرت مولا علی دی شان جو قرآن نازل فرمایا جڑے لوگ پہلے ایمان لے کے نے تے جنتی ہے. حضرت مولا علی رضی اللہ عنہ جنتی ہے، قرآن دا فیصلہ ہے. اور جنہاں نو رب جنتی آکھے، اج دا کوئی گندا غلیظ قسم دا کمینہ انسان اٹھ کے حضرت مولا علی دی شان دی گستاخی کرے، شان گھٹا سکدا ہے؟ نہیں گھٹا سکتا. حضرت مولا علی فرماندے نے اللہ پاک نے جو قرآن نازل فرمایا نا شان سنیے. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا یار ہے. اللہ پاک نے میرے نبی دی یار دی شان قرآن نازل فرمایا ہے. اللہ فرماندے نے آسمان تو قرآن نازل ہے. اللہ فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. آسمان
تو رب العالمین نے اعلان نازل فرمایا، قرآن نازل فرمایا ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے قلب اتھر تے قرآن نازل ہویا اعلی قلب کا، میرے نبی دے سینہ پاک تے قرآن نازل ہویا ہے بلسان عربی مبین، عربی زبان دے اندر اللہ نے قرآن نازل کیتا ہے۔ ایک نقطہ بیان کرنا چاہنا وا، او یارو دوستو ساتھیو بزرگو، قرآن نال پیار کریا کرو، عربی دے نال پیار کریا کرو۔ عربی زبان میرے نبی دی عربی زبان ہے، عربی زبان میرے نبی دے یار صدیق دی عربی زبان ہے، عربی زبان میرے نبی دے یار عمر دی عربی زبان ہے، عربی زبان حضرت عثمان دی عربی زبان ہے، مولا علی دی عربی زبان ہے، نبی دے سارے صحابہ دی عربی زبان ہے۔ اور جدو قبر چ چلے جاواں گے عربی زبان ہوئے گی، جدو جنتاں دے اندر چلے جاواں گے اوتھے زبان بھی عربی ہوئے گی۔ عربی دے نال پیار کریا کرو، تے عربی یہ نہیں کہ بندہ عرب ملک تے چل جائے تے عربی بولنی شروع ہو جائے، مراد قرآن نال پیار کرو۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہویا ہے بلسان عربی مبین۔ اللہ فرمایا محبوب جی اسی واضح اور جڑی بالکل سمجھ آنے والی زبان ہے نا، اسی اس زبان جو قرآن نازل کیتا ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی ذات قرآن نازل ہویا ہے۔ اللہ پاک نے فرمایا محبوب جی تسی اللہ دے رسول جے، اللہ دے بندے جے، برگزیدہ نبی جے، تے والذین معہ اشداء علی الکفار، میرے نبی دے نال رہن والے، میرے نبی دے نال چلن والے، میرے نبی دے نال بیان والے، اٹھن والے، چلن والے، اللہ نے نہ دی صفت بیان کیتی ہے، فرمایا اشداء علی الکفار، کافراں واسطے سخت نے، رحماء بینہم، آپس پیار کرنے والے، آپس پیار کر دینے۔ حضرت مولا علی رضی اللہ عنہ نے جدو مرحب دا کلا کما کیتا، انہوں تیس نیس کیتا، او دی گردن جدا کیتی ہے نا، تے لوگوں کچھ لوگ ویکھن واسطے آئے، اسی اس جوان نو ویکھنا ہے، اس بہادر نو ویکھنا ہے جن نے مرحب دا سارا کلم کیتا ہے، تے دیکھیا کہ حضرت مولا علی سکی روٹی دے ٹکڑے بگو کے کھا رہے ہیں۔ اور پوچھنے والے نے پوچھا جی تسی ہو بہادر؟ ہاں جی میں ہی بہادر ہاں۔ فرمایا ہو نہیں سکتا، او چلیا اسی طاقت نہ نہیں لڑ دے، اسی قوت نہ نہیں لڑ دے، اسی لڑنے ہیں تے ایمان دی غیرت نہ لڑنے ہیں، رب اکبر دی قسم ہے۔ حضرت مولا علی فرما دے نے او پوچھن والیا جسمانی حالت نو نہ ویکھ، ساڈی ایمان دی حالت نو ویکھ، اسی کافراں واسطے بالکل سخت واں، اپنے سے پائیاں واسطے بالکل نرما، رحماء بینہم، آپس پیار کرنے والے، آپس محبتاں کرنے والے، آپس اندر دکھ درداں بانٹن والے، رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام اصحاب دی صفات اللہ نے پہلے کتابہ چ نازل فرمائی کہ میرے نبی دے یار ایسے ہون گے، ایسے ہون گے، ایسے ہون گے۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ نے قرآن نازل کیتا ہے، اللہ فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ میرے محبوب جی انہاں لوگاں نوں اعلان کر کے دس دیو نا میرا علی او علی جنہ
जिन्हां दी पाकीज़गी दी गवाहियां अल्लाह ने आसमान तो दे छड़ियां ने। ओ मेरे अली ओ अली जिन्हां दी ततहीर दियां गवाहियां अल्लाह ने आसमान तो दे छड़ियां ने। अज कोई मसला हो जाए ना, किते गवाहियां बाप देंदा है, किते भाई देंदा है, किते कुंबा कबीला देंदा है। वाली तेरी ततहीर तो सदके जावां, तेरी ततहीर दियां गवाहियां दित्तियां ने आसमान तो मौला ने दित्तियां ने, मेरे अल्लाह ने दित्तियां ने। फरमाया है वायो तहेराकुम ततहीरा। एक दिन का वक्त है ना, तो मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने, कायनात वाले हो जिस बंदे ने एक मरतबा ईमान दी हालत दे अंदर मैं रब दे नबी दी जियारत कर ली हालत ईमान दे अंदर, अल्लाह पाक ने उस बंदे ते जहन्नम दी अग हराम कर छड़ी। अली मैं तेरी अजमत तो सदके जावां, सिद्दीक दी बड़ी शान है, लेकिन हजरत मौला अली छोटे जे ने ते नबी दियां ज़ियारतां करदे ने। आप दी गोच बह के भी नबी दियां ज़ियारतां, आप दे कोल बह के भी नबी दियां ज़ियारतां, आप दे नाल खाना खांदे ने फिर भी नबी दियां ज़ियारतां, आप दे नाल पानी पींदे ने फिर भी नबी दियां ज़ियारतां। मेरे अली कौन अली है? नबी दी गोच पलन वाले, नबी दे नाल चलन वाले, 8 साल दी उम्र च ईमान लिया के कंधे ना कंधा मिला के चलन वाला अली है। और मैं ते कहना वा हजरत अली उल मुर्तजा रजी अल्लाह अन्हु ऐसा शख्स है जिन्हें सारे सहाबियां नालों वध के मेरे नबी दी ज़ियारत कीती है। ते जिन्हें एक बारी ज़ियारत की वो तो जहन्नम दी अग हराम हो गई, तो जिन्हें पूरी उम्र ही ज़ियारत की वो शान दे क्या कहने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है जिन्हें मैनू वेखिया ईमान दी हालत दे अंदर अल्लाह ने गुनाह माफ कर छड़े। मैं मोहब्बत ना कहना चाहना कि दीदार मुस्तफा दे जो हकदार हो गए, दीदार मुस्तफा के जो हकदार हो गए, वो लोग कायनात में सरदार हो गए। हजरत मौला साढ़े वास्ते सरदार ने, साढ़े सादात ने, साडा सरमाया है, साडा सुख ते चैन ने। तो तवज्जो कीजिएगा, दीदार मुस्तफा के जो हकदार हो गए, वो लोग कायनात में सरदार हो गए। आवाज मुस्तफा ने दी यारों को बदर में, आवाज मुस्तफा ने दी यारों को बदर में, यारों को बदर में सब यार जान देने को तैयार हो गए, सब यार जान देने को तैयार हो गए। दीदार मुस्तफा के जो हकदार हो गए। अबू बकर उमर हैदर उस्मान देखिए, अबू बकर उमर हैदर उस्मान देखिए, अबू बकर उमर हैदर उस्मान देखिए। मुमताज सभी दोस्तों में चार हो गए, मुमताज सभी दोस्तों में चार हो गए। दीदार मुस्तफा के जो हकदार हो गए। और वार किया जब भी किसी ने रसूल पर, वार किया जब भी किसी ने रसूल पर, असहाब प्यारे बीच में दीवार हो गए। दीदार मुस्तफा के जो हकदार हो गए। हजरत मौला अली रज़ी अल्लाह अन्हु ने ना मेरे महबूब इस्लाम दियां ज़ियारतां ते कसरत नाल कीतियां ने। आओ एक मुहब्बत की मिसाल दे देवां। नबी इस्लाम भी हजरत अली नाल प्यार सी ते हजरत अली नूं नबी इस्लाम नाल प्यार सी। पता की मिसाल दी सुनिए, हदीस पाक दे अंदर अल्फाज मौजूद ने। हदीस पाक है कि हजरत मौला अली रज़ी अल्लाह अन्हु मेरे महबूब इस्लाम इस तरह प्यार सी जिमें ऊँटनी का बच्चा नहीं होंदा, छोटा जिहा बच्चा कदी मां नूं अगे बढ़ता है, कदी पिछे होंदा है, कदी अगे जाता है, कदी मां नाल लाडियां करता है, कदी नाल लगता है। हजरत मौला अली नबी इस्लाम ने इस तरह प्यार करते सी, जुदा होना बर्दाश्त नहीं करते सी। लेकिन सुनिए मेरे नबी नूं भी अली नाल मुहब्बत कैसी है। मेरे पाक पैगंबर सलातो सलाम एक दिन का वक्त है,
حضرت علی سفر تے نے تے نبی اسلام دیکھ رہے ہیں علی نہیں آئے، علی نہیں آئے، علی نہیں آئے، کدی باہر جاندے کدی اندر ہوندے کدی باہر جاندے، آپ پریشانی دی حالم دے اندر، آپ نو جناب پسینہ بھی آ رہے ہیں، آپ دا جناب چہرہ بھی رنگت بدل رہی ہے، تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت مولا علی دی نال محبت دا اظہار کس طرح فرمایا ہے؟ میرے نبی کدی باہر جاندے نے کدی اندر ہوندے نے، دیکھدے نے حضرت علی نہیں آئے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آسمان دی طرف ہاتھ اٹھا لے تے آندے نے اے میرے اللہ مینوں نے دیر تک موت نہ آوے جنی دیر تک میں اپنے پرا علی دا چہرہ نہ ویکھ لواں۔ اتنا پیار ہے میرے نبی تے ہر لمحہ اپنے بھرا علی نو ویکھنا چاہتے نے۔ آپ نے تیوں فرمایا سی نا علی انت اخی فی الدنیا والآخرہ، تو دنیا تے بھی میرا بھرا ہے آخرت نو بھی میرا بھرا ہے، میں صدقے جاواں قربان جاواں لکھ وار جاواں۔ علی کون ہے؟ میرے نبی دے نال چلن والا علی ہے۔ علی کون ہے؟ میرے نبی دے نال جنگاں دے اندر جان والا علی ہے، بدر چ نال ہے احد چ نال ہے، غزوہ تبوک دا موقع بنے ہے تے میرے نبی اسلام نے آرڈر جاری کرتا کہ علی نہیں جائے گا باقی سارے جان گے۔ کسی نے جا کے دسیا حضرت مولا علی رضی اللہ عنہ کہ تسی نہیں جانا، تسی پیچھے رہنا ہے گھر۔ تے حضرت مولا علی رضی اللہ عنہ پریشان ہو گئے، اکھاں چوں آنسو آ گئے، کہیں دینے اے میرے ویر جے دشمن بھی زیادہ ہے، نفری بھی زیادہ ہے، حالات بھی کمزور نے، میں نبی علیہ الصلوۃ والسلام نو کلا نہیں چھڑ سکدا، میں نبی علیہ الصلوۃ والسلام دے نال میدان کارزار دے اندر جاواں گا، نبی دی حفاظت کراں گا، نبی دے اگے پیچھے ہو کے تیر چلاواں گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے نہیں علی پیغام آیا ہے تسی ایتھے مگرو جناب بیر بیٹھے رہنا ہے، خاندان چ رہنا ہے، بیبیاں دا خیال رکھنا ہے، بچیاں دا خیال رکھنا ہے۔ اللہ دے نبی چلے گئے، حضرت علی پیچھے موجود نے تے کنبے قبیلے دیا بیبی نے آکھیا علی ڈر گیا تسی نہیں گئے، ادھر دشمن بھی زیادہ نفری بھی زیادہ ہے، مسلمانوں دی طاقت بھی کمزور ہے، علی ڈر گیا؟ فرمایا نہیں میں ڈریا نہیں، مینوں اللہ دے نبی فرمایا سی تو پیچھے خاندان دا خیال رکھنا ہے۔ فرمایا نہیں تو ڈر گیا۔ حضرت مولا نے غصہ چڑھیا، سواری پھڑی دی چل پیچھے، کافلے نہ رلے نہ جا کے۔ اللہ نے فرمایا علی کدھر؟ تینوں تو میں پیچھے کھلار کے اللہ دے نبی بیبیاں نے تانے بڑے دے چھڑے۔ فرمایا علی بیبیاں نے تانے گوارا نہ تو ٹینشن نہ لے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں انت منی بمنزلۃ ہارون و موسیٰ، اے میرے علی تیرا رتبہ میرے نزدیک ایسا ہے جاویں دو رب دے نبی ہے، حضرت ہارون بھی نبی ہے، حضرت موسیٰ بھی نبی ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں علی انت منی بمنزلۃ ہارون و موسیٰ، اے علی تو میرے واسطے اسی طرح ہی جویں حضرت ہارون دا پرا موسیٰ ہے، موسیٰ دا پرا ہارون ہے، غیر انہ لا نبی بعدی، تو میرا پرا تے ضرور ہے لیکن میرے تو بعد نبوت دا دروازہ بند ہو گیا ہے۔ فرمایا تو پریشان نہ ہو، تیرا میرا رتبہ بڑا حال ہے، میں تینوں پر آکھے ہے، دلوں پر آکھے ہے، تو میری جند جان ہے، تو میرا ارمان ہے۔ آپ فرماندے نے علی چلا جا کے بیبیاں دا خیال رکھ، کوئی دشمن پیچھے حملہ نہ کر دے، بچے پیاسے نہ ہون، کوئی ٹینشن نہ بن جائے۔ حضرت علی نے اپنی فضیلت سنی ہے نا کہ اللہ نے فرمایا اے علی تو تے مینوں اس طرح جویں حضرت موسیٰ نو حضرت ہارون دے رتبہ سی، حضرت علی واپس آ جاندے نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیارا یار حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ نہ دنیا دی فکر ہے، نہ مال حاصل کرن دی فکر ہے، نہ اے اج تے ساڈی فکر ہے نا اونوں وی دال آ لئی ہے، اونوں وی دال آ لئی ہے، اوتھوں وی مال مل جائے، اوتھوں وی مال مل جائے، لیکن میرے علی کون علی ہے؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیارا علی مسجد دے اندر، مسجد سین دے اندر لیٹے نے، مسجد سین چ لیٹے نے۔ اج اسی نا کاٹنا شاٹنا پائیاں، مسئلہ ہی کوئی نہیں۔ حضرت مولا علی نے دسیا لوگو دنیا دی کوئی اہمیت نہیں، اللہ تعالیٰ دے نزدیک کوئی بندہ افضل ہے جڑا تقوی دے اعتبار نال ہے۔ حضرت مولا علی رضی اللہ عنہ مسجد سیج لیٹے نے، ساڈے تو پکے فرش لگ گئے نا، ٹائلاں لگ گئیاں، قلین آ گئے، تے حضرت مولا علی رضی اللہ عنہ دے جسم تے مٹی لگی ہے، کچی زمین ہے،
تے آرام کر رہے نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے نا آ فرماندے نے قم یا ابا تراب مٹی دے باپ اٹھ جا یعنی کہ دنیا دی فکر ہی نہیں اج کوئی بچہ اٹھ کے اتھوں ایک وٹ پا دے یا مٹی لا دے نا اسی منہ تے چپیڑ مارنے چل پرا جا میرے کپڑے خراب کر رہے ہیں حضرات نہیں اپنے اندر حضرت مولا علی دی صفت پیدا کر لو کہ جناب عاجزی اختیار کرو اپنے رب دے سامنے مٹی چ مٹی بن جاؤ اپنے رب دے سامنے او شاعر نے آکھیا سی نا کہ دانہ خاک میں مل کر ہی گلے گلزار ہوتا ہے اگر مٹی چ دانہ نہ جاوے تو پودا نہیں بندا اسی اپنے آپ من ماریے اپنا اپنی میں ماریے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا پیارا یار حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ تہجد گزار علی کون علی ساڈی دعوت نوٹ کر کے لے جاؤ رب اکبر دی قسم اسی تے کہنے ہاں میرے علی کون علی 5 وقت دا نمازی علی کون علی تہجد گزار علی راتاں نوں اٹھ اٹھ کے اپنے رب نال گلاں کرن والا علی کون علی نبی علیہ الصلوۃ والسلام دی اشارے تو جان قربان کرنے والا علی کون علی غریباں مسکیناں دا خیال رکھن والا علی ایک دن دا وقت ہے نا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا یار مزدوری کر کے گھر آئے نے روٹی پکائیے 3 روٹیاں دا آٹائے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی نوں بھوک لگی ہے جناب حسنین کریمین نے کھانا بھی کھانا ہے ماں جی فاطمہ نے بھی کھانا کھانا ہے روٹی بن گئی روٹی کھان لگے دروازہ کھڑ گئے کون بھائی میں نے کہا جی میں مسکین ہاں کھانا نہیں کھاتا کھانا چاہیے روٹی چکی تو بے شک دوسری روٹی پکی کھان لگے کون میں یتیم میں باپ بھی کوئی نہیں ماں بھی کوئی نہیں روٹی اٹھائی تو اس بندے نے دے دی تیسری روٹی پکائی کون جی میں نے کہا جی میں قیدی ہاں رہا ہو کے آیا بھجدا نسدا آیا کھان واسطے کچھ نہیں بھوکا پیاسا ہے مینوں کھان واسطے دیو حضرت مولا نے روٹی اٹھائی تو دے چھڈی آسمان تے اللہ نے فیصلہ پتہ کی کیتا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا او مولا علی ہوئے جن رب دی محبت دی اندر یتیم نو کھانا کھلایا ہے مسکین نو کھانا کھلایا ہے قیدی نو کھانا کھلایا ہے رب اکبر دی قسم ہے قیامت دیاں دیواراں تلک قرآن پڑھدا رہے گا قرآن دی تلاوت ہوندی رہے گی مولا علی دی شان بیان ہوندی رہے گی کوئی کرے نہ کرے قاری تے قرآن دی تلاوت کردا نا او کوئی جڑا مرضی آکھے اے تے جناب مندے ہی نہیں اے تے اس طرح میں کہا نہیں حضرات او جے دے دل چ ایمان ہے اوہی حضرت علی نو مندا ہے منافق نہیں تے مندا کون علی سخی سخی اللہ اکبر ایک دن دا وقت ہے ایک بندہ ہے میں جی بڑا بھوکا پیاسا بچے بھوکے پیاسے سانو کھان لئی کچھ دیو کار صرف 6 درہم موجود سی بیٹے نے بھیجا بیٹا حسن جاؤ ماما نو کہو کہ 6 درہم دے دیو بچہ گیا ماں جی 6 درہم دیو کی کرنا ہے جی باہر کوئی مسکین آیا ہے کوئی غریب آیا ہے حضرت فاطمہ فرمان لگی ہیں جا کے اپنے بابا نو آکھو کہ گھر کھان لئی بھی کچھ نہیں تے سامان بھی لیاونا ہے سید علی فرماندے نے فاطمہ توکل کمزور ہو گیا صرف 6 درہماں دے تیرا توکل ہے سامان 6 درہماں تیرا آ جائے گا روٹی دین والا کون ہے کھلاؤن والا کون ہے پلاؤن والا کچھ بھی نہ ہوئے تے پھر بھی کون دیندا ہے اللہ فرمایا فاطمہ پریشان نہ ہو دینا تے اللہ نے ہے نا تے پھر کی ہویا کچھ نہیں ہوندا پریشان ہو 6 درہم چکے تے دے چھڈے اللہ بیٹھے ہی نے تے ایک بندہ اونٹ دی مہار پڑے چلدا آ رہا علی میں اج گھروں اے ارادہ کر گیا سی میں اپنا اونٹ علی نو ویچنا ہے او بھائی میرے کو تو پیسے ہی کوئی نہیں میں تیرے کو کدھر اونٹ لے لا انہوں نے کہا جو کچھ مرضی ہو جائے میں اج گھروں ارادہ کر گیا سی میں اج اونٹ حضرت علی نو دینا رضی اللہ عنہ او بھائی میرے کو پیسے نہیں ہے انہوں نے کہا جی پھر کیا پیسے نہیں ہے اے اونٹ لے لو جدو تہاڈا وک جائے گا مینوں پیسے دے دیا مہار پکڑیے مفسرین نے لکھی ہے قلے تے بن نہیں دین دوسرا بندہ آ گیا علی اونٹ بیچنا ہی
اور وہ کو اونٹ لیا سی 60 درہماں دا، کنیاں دا 60 دا. تے حضرت مولا علی فرماندے نے کہ یار میں دی پرورش کراں گا، اینو کھلاواں گا پلاواں گا، موٹا تازہ کراں گا، میں پھر بیچنا؟ اور نہیں میں ہونے ہی لینا. بھی لے لا. کنے درہم دے گا؟ انہوں نے کہا تو دس کنے دے گا؟ نہیں میں 120 درہم دواں گا. لین والے نے کیا آکھیا ہے 120 درہم دواں گا. حضرت مولا علی فرماندے نے ٹھیک ہے لے آؤ 120 درہم لے. اسے ٹائم دی اندر ایک نقطہ سمجھانا چاہنا حضرات، 60 درہم چکے اس بندے نو دے کے اونٹ والے نو 60 درہم چکے تے حضرت فاطمہ دی تھیلی تے رکھ چھڈے. آکھے 60 درہم کتھوں آ گئے؟ تہاڈے کو تو 6 درہم بھی نہیں سن ہے، وہ بھی تسی دے چھڈے. فرمایا میں جنوں دیتے سی نا اونے اس رب نے ساڈے نال وعدہ کیتا ہے تسی 1 پیسہ میرے راستے وچ خرچ کرو میں 10 گنا تانوں عطا کراں گا. میں 6 خرچ کیتے رب نے 60 دے کے واپس کر چھڈے. اسی کتے اللہ دے وچ خرچ کر کے ویکھیے نا. اسی کہندے ہیں مولویاں نو کام ہی کوئی نہیں، مسیت واسطے منگدے ہی رہندے رہندے. خوش قسمت ہے کہ تہاڈے کو کوئی منگدا ہے. اللہ دے راستے تے خرچ کریا کرو. اللہ دے راستے تے غریباں مسکیناں یتیماں نو اللہ دے راستے تے بے بھا خرچ کرو. اللہ کسی دا حق نہیں دے رکھ دے، اللہ واپس کر دینے، بڑا چڑھا کے واپس کر دے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا پیارا یار ہے حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ. ای دادے نے سکے ٹکڑے بگو بگو کے کھا رہے نے، پانی چ سکیاں روٹیاں ٹکڑے بگو بگو کے کھا رہے نے. پوچھن والا پوچھدا ہے اے مولا علی جی اج تی دادے نے، اج تے خوشی دادے نے، تسی اج بھی سکے ٹکڑے پہ کھا رہے ہو، اج تے عید ہے. حضرت علی فرماندے نے بالکل عید ہے، لیکن علی دی عید اس دن ہوئے گے جدن اللہ کہہ دے علی جا میں تینوں معاف کر چھڑے ہے. کدی اسی بھی سوچا کہ یار رب نے سانو معاف کیتا کہ نہیں، یا رب نے سانو معاف کرنا کہ نہیں، یا اسی رب کو گزارش کر دی اللہ کہ مینوں معاف کر دے. اسی ماڑی کی خوشی لب دی کیوں نہیں اسی کنجر کرنا شروع. کوئی حاجی نمازی نہیں، سارے ایکو جہی ہے، میں کسی نو ہٹ نہیں کر رہا حضرات. نہیں، خوشی چ مومن دا کردار ہے اپنے رب نو نہیں بھولنا چاہیے، اور غمی چ بھی مومن دا کردار ہے کہ پتہ لگے کہ بندہ کتے مایوس ہو کے چھڈ تے نہیں دیندا مینوں. حضرت مولا علی نے دسیا کہ لوگوں خوشی بھی آ گئی ہے نا کہ اپنے رب دا در نہیں چھڑنا. اب دیکھو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ نے صلح حدیبیہ دا خط لکھے آئے، مولا علی دی شان نوٹ کر کے لے جاؤ. اللہ دی قسم حضرت علی جیسا پیر تینوں نہیں لبے گا. دنیا تے پیر بڑے نے، اسی سارے دا حیا کرنے ادب کرنے لیکن اسی اپنا مرجع مانا نبی علیہ الصلوۃ والسلام نو ہی مننے آپ دے 4 خلفاء نو ہی مندے میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین. او کائنات والےو تواڈے اوتے میری سنت تے عمل کرنا واجب ہے، فرض لازم ہے، تے میرے 4 خلفاء دی زندگیاں دے مطابق بسر کرنا بھی تواڈے تے لازمی ہے. تے حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ صلح حدیبیہ دے موقع تے میرے نبی علیہ الصلوۃ والسلام شرطاں پہ لکھ رہے نے. سہیل بن عمر آندا ہے میں تانوں رسول تے مندا ہی نہیں، تسی خط دے اندر لکھے آئے من محمد رسول اللہ. میں کہا جی میں اسی تو تانوں نبی منیا ہی نہیں، جے تانوں رسول مانگیے پھر تے جھگڑا نہیں ختم ہو گیا. رسول ختم کرو، رسول تے لائن مار دیو، سیاہی پھیر دیو. اللہ نے فرمایا امحو یا علی. کیوں؟ خط لکھن والے کون سن؟ نبی علیہ السلام دا پیارا بھائی حضرت علی مرتضیٰ رضی اللہ. فرمایا علی امحو مٹھا دے، رسول دے قلم پھیر دے، سیاہی پھیر دے. حضرت مولا فرماتے ہیں لا امحو کا آبادا. اللہ دی نبی جی اللہ دی قسم اٹھا کے کہنا ہے قیامت دیاں دیواراں تلک علی تواڈے نام تے سیاہی نہیں پھیر سکدا، قلم نہیں پھیر سکدا. ایک قیامت تک پتہ کیوں کہ آبادہ دا لفظ سی بھی علی کلا ہی نہیں، علی نو جننے منن والے ہون گے نبی دے نام دی گستاخی کر سکدے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے مولا علی دے یار، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا یار حضرت مولا علی
آپ نے ساڈے واسطے سبق دیتا ہے آپ دی ذات دا ادب بھی کرنا ہے تے بات دا ادب بھی کرنا ہے نبی دے نام جیسا کسے دا نام کوئی نہیں نبی دے کام جیسا کسے دا کام کوئی نہیں نبی دی ذات جیسی کسے دی ذات کوئی نہیں نبی دی بات جیسی کسے دی بات کوئی نہیں میں دعوت فکر دیواں گا اج دا بھی نوجوان ہے اج دا نوجوان ہے نبی دا کلمہ پڑھن والا کسے دی دل داری جناب مقصود نہیں میں دعوت فکر دیواں گا اج دا نبی دا کلمہ پڑھن والا عاشق رسول کہلوانے والا نبی دا محب رسول کہنے والا حرمت رسول پر جان بھی قربان دے نعرے لگان والا کتے نبیاں دے نام نبی دا روزہ گٹھیاں تے بنایا جا رہا ہے کتے نالیاں تے بنایا جا رہا ہے او یارو اے حضرت علی دی سنت نہیں حضرت علی دا طریقہ نہیں میرے علی تے اپنے نبی دے نام تے سیاہی پیر نہیں برداشت نہیں کر دے آج دا نوجوان ہے آج دا نوجوان ہے نبی دا عاشق ہے نبی نال پیار کرنے والا نبی دے روزے نو گٹھنا دے بنا کے ٹوندا نظر آ رہا ہے نالیاں دے بنا کے ٹوندا نظر آ رہا ہے او کے کانتے میرے نبی دا نام لکھ کے چھری چلاوندا نظر آ رہا ہے او یارو اینو محبت نہیں جے کہندے اینو پیار نہیں جے کہندے تینو کسی نے غلط گائیڈ کیتا ہے آنا حضرت علی نے سانو گائیڈ کیتا ہے اور لوگوں نبی دا نام آ جائے سیائی بھی نہیں پھر سکدے اج اسی کداں بے دردی نہ نام کٹنے آ نبی دی ذات دا ادب کرنا ہے نبی دی بات دا ادب کرنا ہے اللہ دا قرآن صلی اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا جیڑا بندہ میرے نبی دی ذات دا ادب بھی کرے گا بات دا ادب بھی کرے گا نام دا ادب کرے گا کام دا ادب کرے گا اللہ اس بندے نو جنت بھی دیں گے تو جنت نبی دا ساتھ بھی دے دیں کوئی لوگ میں کوئی غلط گالت نہیں آکی کوئی لڑائی والی گالت نہیں یہ تو حضرت مولا علی دی صفت ہے آپ دا پیار ہے آپ دا طریقہ ہے کہ نبی علیہ السلام دے نام دا بھی کی کرنا ہے ادب کرنا ہے سنیے دوسری گل ہے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا یار ہے نبی علیہ السلام دی پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ عنہ دی شادی ہوئی ہے آپ علیہ السلام فرماندے نے صدیق رشتہ لے کے آیا ہے کس بندے دا رشتہ لے کے آئے ہو عمر جی کس بندے دا رشتہ لے کے آئے ہو حضرت صدیق فرماندے نے اللہ دے نبی جی تہاڈی بیٹی واسطے بیٹی فاطمہ واسطے اسی علی دا رشتہ لے کے آئے ہاں صرف اتنا کہہ دینا کہ علی دی شادی ہو گئی کافی نہیں حضرات ڈیٹیل بیان کرو میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صدیق جیڑا تسی رشتہ لے کے آئے نا میں محمد نو بہت پسند ہے صلی اللہ علیہ وسلم خاموش ہیں تھوڑی دیر بعد جبریل آ گئی فرمایا محبوب جی جو دنیا تے صدیق و عمر دی ایک خواہش ہے پسند ہے آسمان تے عرش والے خدا دی پسند ہے اللہ نے بھی حضرت صدیق دے حضرت عمر فاروق دے فیصلے نو پسند کیتا ہے حضرت فاطمہ دے رشتہ دار واسطے علی دا انتخاب کیتا ہے اور دیکھو میرے نبی علیہ السلام دے پیارے یار دی شادی ہے نبی علیہ السلام دے یار دی شادی واسطے جڑے براتی نے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ جنت دے بڑھیاں دے سردار نے حضرت عمر فاروق رضی اللہ عنہ جنت دے بڑھیاں بندیاں دے سردار نے اور نبی علیہ السلام جس جگہ تے شادی ہوئی نا وہ جگہ کنی مبارک ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے علی دی شادی جنت دے ٹکڑے چ قرار پائی ہے نکاح پڑھن والے نو نبیاں دا سردار کیا جاندا ہے اور جس بیٹی دا نکاح ہویا ہے اس بیٹی نو جنتی خاتونہ دا سردار کیا جاندا ہے اتنی شان میرے نبی علیہ السلام دا پیارا یار حضرت مولا علی رضی اللہ عنہ اگر ویسے زندگی دے ایک ایک پہلے تے گفتگو کریے نا تے زندگیاں بیت جان کیوں اللہ نے فرمایا اے ایسے لوگ نے جنہاں دی زندگی سواڈے واسطے نمونے حضرات سنیے
فتح مکہ ہونے والا ہے، نبی الاسلام پلاننگ کر رہے ہیں کہ مکے جانا ہے. نبی الاسلام دی کسی صحابی نے چٹھی لکھی محبت دے اندر اپنے آبا و اجداد دی. انہوں نے دسیے کہ نبی الاسلام دا ہن حملہ ہونے والا ہے، لشکر آنے والا ہے. ایک بی بی دے ہاتھ رکا دیتا ہے، بی بی نے جوڑا کر کے ورکا وچ ٹنگیا تے چل. اللہ نے فرمایا جبریل علیہ السلام آئے نے آ کے آخیا اللہ نبی جی فلاں اور جا رہی جسوسی کر کے رکا لے کے جا رہی ہے. نبی علیہ السلام نے کچھ صحابہ نو بھیجیا تے نال حضرت مولا علی رضی اللہ عنہ نو بھیجیا، جا کے اس بی بی کو رکا لے کے آ. فلاں مقام تے حضرت علی پہنچے نا تے بی بی اسے مقام تے مل گئی. فرمایا بی بی عزت نال ہی وہ رکا سانو دے دے. انہیں کہا میں صدقے جاواں قربان جاواں. لفظ سنو، ہائے میں صدقے جاواں قربان جاواں، میرے کو تو رکا ہی کوئی نہیں پتا چلے ہے، میں صدقے جاواں قربان جاواں. بعض اوقات سچ نہیں ہوندا، بعض اوقات پوچا لاؤن واسطے ہوندا ہے. فرمایا کچھ بھی تو بھاویں صدقے جا تے بھاویں قربان جا پر رکا سانو دے دے. میں کہا میرے کو تو رکا کوئی نہیں. انہیں آخیا دل مولا فرماندے نے بی بی اے عزت نال کہہ رہے ہیں، رب اکبر دی قسم اٹھا کے کہنا بی بی میرے نبی دی بات غلط نہیں ہو سکتی، کل کائنات دی بات غلط ہو سکتی ہے، شک کیتا جا سکتا ہے. بی بی اگر عزت نہ رکا دے دیں گی ٹھیک ہے، نہیں تے علی تیرے کپڑے اتار کے تیرے جسم دے ایک ایک حصے دی تلاشی لے کے رکا کٹ لے گا. فرمایا میرے نبی دی بات غلط نہیں ہو سکتی، اپنی عزت نہ رکا دے دے. اس بی بی نے مولا علی دی آواز سنی، پکار سنی، الفاظ جڑے میں دسنے الفاظ بولے مولا علی نے. فرمایا میں تیرے جسم دی تلاش ہی لے کے بے عزت کر کے رکا کٹ لینا ہی کیوں؟ میرے نبی دی بات غلط نہیں ہو سکتی. ساڑھے واسطے سبب ہے نبی دی حدیث آ جائے، نبی دی بات آ جائے، سب کچھ چھڑیا جا سکتا ہے، سب کچھ چھڑیا جا سکتا ہے، لیکن نبی دی بات نو چھڑیا جا سکتا نہیں، چھڑیا جا سکتا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے ایک ساتھی دیکھو نا، میرے پاک پیغمبر دا جانشان. اسی تے محبت سارے نال کرنے ہیں، اسی سارے اماماں نال محبت کرتے ہیں. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اسی تے انہاں نو اپنا امام بھی ماننے ہیں. تے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے محبت الفاظ بول دے نے، آندے لوگوں اگر میری بات امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بات نبی دی بات دے خلاف آ جائے، رب اکبر دی قسم ہے اے امام ابو حنیفہ کون ہوندے، میری بات اٹھا کے دیوار نہ مارو، میرے نبی اسلام دی بات نو قبول کر لو. لوگوں نے یہ گلاں دسیاں نہیں جاندیاں. حضرت امام نے خود فرمایا کہ لوگوں میری اوقات کوئی نہیں، میری بات دی اوقات کوئی نہیں، جدو نبی دی بات آ جائے امام ابو حنیفہ دی بات چل دی. حضرت امام شافعی رحمت اللہ علیہ کو ایک دوست آیا، آخیا جی اے حدیث ہے یہ بارے تہاڈا کی خیال ہے، اے حدیث ہے یہ بارے تہاڈا کی خیال ہے. حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرمان لگے غصے چ لال پیلے ہو گئے تے چک کے ماریا برکا دے منہ تے. او تینوں حیا نہیں، مینوں تو یہودی سمجھے ہے، مینوں تو پادری سمجھے ہے، مینوں تو کافر سمجھے ہے، میں نبی دا کلمہ نہیں پڑھے ہے. فرمایا دفع آ جائے تھو، جدو نبی دی بات آ جائے امام شافعی دی رائے نہیں چل سکتی، نبی دی بات چلے. یہ ساڑھے امامہ نے آکھے سر. حضرت امام احمد بن حنبل رحمۃ اللہ فرماتے ہیں لوگوں جو مسلک نبی اسلام دی حدیث دا مسلک ہے وہ امام احمد بن حنبل دا مسلک ہے. حضرات انہاں لوگاں تو سبق سکھیے اسی، رون تمون والے واقعات سنا کے ہائے ہائے لٹے گئے مارے گئے، نہ کوئی سننے والے نو فائدہ نہ سناؤن والے نو فائدہ، وقت ضائع کر کے پلہ چاڑ کے چل گھر نو. حضرات سبق سیکھو. حضرت امام ابو حنیفہ دی گل ہے، حضرت امام شافعی دی گل نے آخیا نبی دی بات آ جائے امامہ دی بات نہیں چل سکتی. کیوں پتہ نہیں چل سکتی؟ حضرت علی فرماندے نے بی بی میرے نبی دی بات غلط ہو سکتی، رکا دے دے. حضرت علی فرماندے نے لوگوں مینوں شرف پتہ کی ملے ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا پیارا صحابی حضرت مولا علی رضی اللہ عنہ فرماندے نے مینوں یہ بھی شرف حاصل ہے
میں نبی پاک علیہ السلام دے کندھیاں تے چڑھے ہیں بیت اللہ دے اندر جدو فاتح مکہ بن کے داخل ہوئے ہیں تے میرے نبی علیہ السلام فرماندے نے اے علی میرے کندھیاں تے چڑھ جا. میرے نبی دے کندھیاں تے حضرت مولا علی چڑھے نے اپنے ہتھاں نال او بت توڑ رہے ہیں 360 بت سرنا وچ تے فرماندے نے مفسرین نے لکھیا ہے لوہے دے بت لوہے دے حضرت مولا علی رضی اللہ فرماندے نے میں ہاتھ لگا رہے ہیں تو لوہے دے بت اس طرح ٹوٹ رہے ہیں جیسے شیشے دے کچ دا برتن ٹوٹ کر کے ٹوٹ جاندا. حضرت مولا علی فرماندے نے میں نبی دے کندھیاں تے چڑھ کے انہاں بتاں دا کسی دا سر قلم کر رہے ہیں کسی دا بازو کر رہے ہیں کسی نو نیست و نابود کر رہے ہیں. اور فرماندے نے میں نبی علیہ السلام دے کندھیاں تے جدوں سوار ہوئے ہیں اگر میں آسمان نو ہاتھ لگانا چاہتا تو میں آسمان نو ہاتھ لگا سکنا سی. یہ معجزہ ہے حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دا. اللہ اکبر. کون علی؟ میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے علی. آپ نال نبی نے پیار بھی کیتا صحابہ بھی پیار کیتا ہے. میرے نبی علیہ السلام فرمان دے حضرت علی رضی اللہ عنہ نے پوچھا آپ دے بیٹے نے پوچھا ابو جی ایو خیر الناس بعد النبی اللہ دے نبی تو بعد افضل کون ہے خیر بہترین کون ہے پوچھن والا کون ہے آپ دا بیٹا حضرت حسن رضی اللہ عنہ. دسن والا کون ہے حضرت مولا علی رضی اللہ عنہ. فرمایا ہے قال ابو بکر رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی تو بعد سب تو بہترین بندہ ہے ابو بکر صدیق ہے. آپ دا بیٹا پھر پوچھن لگا ہے ابو جی اس تو بعد سما کالا اس تو بعد کون ہے سما من. آپ فرماندے نے سما کالا عمرہ پھر عمر بہترین. تے صحابی فرماندے نے اللہ دے نبی علیہ السلام دا پیارا نواسا کہنے لگا میں اے نہیں آکھیا کہ پھر کون ہے میرے بابا نے حضرت عثمان دا نام لے لینا سی میں آکھیا اس بعد تسی جے فرمایا نہیں عمر تو بعد عثمان ہے میں تے ایک ادنا جہا مومن ہاں. آج جی دیکھو یہ نہیں آکھیا میں بڑا بہترین ہوں میں خیر خواہ میں فرمایا نہیں نبی علیہ السلام تو بعد بہترین ابو بکر ہے پھر عمر ہے پھر عثمان ہے میں تے ایک اللہ دا مومن جا بننا ہے. کون کہہ رہے حضرت مولا علی رضی اللہ. تاریخ کہندی ہے آپس لڑ دے سن تے رب دا قرآن کی کہندا ہے رحماء بینہم آپس پیار کرنے والے. اگر انہاں دے درمیان لڑائی ہوندی تے حضرت ابو بکر دا نام لیندے حضرت عمر دا نام لیندے نہیں لینے سی. میرے پاک پیغمبر علیہ السلام دا پیارا صحابی حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ کتنا پیار کا. ایک دن دا وقت ہے حضرت عمر فاروق رضی اللہ دا دور حکومت ہے. حضرت عمر فاروق رضی اللہ دے کول ایک معاملہ بن گیا آ گیا ایک یہودی دا تے حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ دا. جدو معاملہ وڈا ہوئے نا تو پھر قاضی کو نہیں جانا ڈائریکٹ اتنے ہی جاتا ہے. معاملہ ہے دونوں کٹہرے کھڑے نے حضرت عمر فاروق رضی اللہ عنہ موجود نے سامنے حضرت مولا علی رضی اللہ عنہ بھی نے یہودی بھی. معاملہ سنے ہیں معاملہ اور ساڈے ہاں عزت دین دے مختلف طریقے ہیں. عرب دن جڑا عزت والا معاملہ سی نا وہ کنیت نہ بلایا جاتا سی. کنیت کی ہوندی ہے مثلا نبی علیہ السلام دا پہلا بیٹا سی حضرت قاسم رضی اللہ عنہ تے آپ اسلام دی کنیت سی ابل قاسم یا ابل قاسم آپ دی کنیت سی. اور عرب دے اندر جدو کسی نو عزت نال بلایا جائے انہوں کنیت نہ بلائے جاندے. تے حضرت مولا علی رضی اللہ دی کنیت سی یا ابل حسن ابو تراب بھی سی ابو الحسن بھی سی. تے حضرت عمر فرمان دے نے یا ابو الحسن. حضرت علی غصے آ گئے فرمایا عمر عدل نہیں کیتا کیسی عدالت ہے عدل نہیں. فرمایا محبوب دے پیارے بھائی کیوں عدل کیوں نہیں. فرمایا مجرم میں بھی سی تے او یہودی بھی سی. اگرچہ میں مجرم نہیں لیکن اس ٹائم فیصلے تو پہلے تو دونوں موجود ہے نا. تسی مینو ادب نہ بلایا ہے عزت نہ بلایا ابو الحسن آکھیا ہے یہ مطلب ہے کہ تواڈے دل چ میری محبت زیادہ ہے یہ دشمنی ہے. تے حضرت نبی علیہ السلام دا پیارا یا حضرت عمر رضی اللہ عنہ نیچے اتر دے نے آ کے حضرت مولا علی رضی اللہ عنہ دے متھے تو چومی لئی بوسا دیتا ہے تے فرمان دے نے اللہ دی قسم ہے اے میرے علی رب اکبر دی قسم ہے میں اللہ کو دعا کرنا وا او جس جگہ تے علی نہ ہوئے اللہ مینوں موت ہی دے دے.
اتنا پیار حضرت علی نال سی. فرمایا علی تو کی سمجھنا تیرنا پیار نہیں, میں تو کہنا وا میں تو یہی برداشت نہیں کرنا کہ کتے علی نہ ہوئے تو عمر زندہ ہوئے. اللہ مینوں علی نظر ہونا چاہیے, علی نہ نظر ہوئے تو مینوں موت آ جائے. جاؤ کتاب الشافی چ لکھی ہے, دوستان دی کتاب چ لکھی ہے, حضرت مولا علی رضی اللہ عنہ بازار سے گزر رہے ہیں, کوفے دی مسجد کے قریب پہنچے تو کہنے لگا کہ بندہ یا خیر الخلائق بعد نبی اللہ دے نبی تو بعد ساری مخلوق تو افضل بندہ جا رہی ہے. حضرت مولا علی رضی اللہ عنہ نے آواز سنی, کنا چ الفاظ آئے, سیدھے مسجد آئے, لوگوں نے اکٹھا کیتا ہے, سارے آگے. فرمایا لوگو خیر الخلائق بعد نبی اللہ ابو بکر, اپنا اپنا عقیدہ صحیح کر لو, آج تو بعد مینوں کسی نے افضل نہیں کہنا. کیوں جی؟ فرمایا اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جی. اور ویسے بھی جدو حضرت فاطمہ الزہرا رضی اللہ عنہ دی وفات ہوئی ہے نا, جنازے واسطے حضرت مولا علی رضی اللہ عنہ نے دیکھا کہ ابو بکر کتھے. اسی کہنے نا لڑائیاں ہوئی ہیں, اے تاریخ کہندی لڑائیاں ہوئی ہیں, اور گندے قسم دے لوگ اے مسلماناں دے اندر تفرقہ پانا چاہندے نے کہ نبی دے یاراں دیاں آپس لڑائیاں ہوئیاں نے, وہ تے لڑدے سن, انہاں دا اختلاف سی. آپ دیکھو نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت مولا علی فرماندے نے ابو بکر صدیق کتھے وے, پیارے صدیق ایک کونے چ لا کے رو رہے نے. فرمایا پیاریا حضرت علی بلا رہے نے. آئے نا جدو, ہاں جی دسو. فرمایا جنازہ تسی پڑھانا ہے. میں نہیں, تیری بیوی ہے تسی پڑھاؤ. حضرت علی فرماندے نے ابو بکر جی زخم تازہ نہ کرو. میرے نبی علیہ السلام نے فرمایا جتھے ابو بکر ہوئے مسلے تے کوئی نہیں کھلو سکتا. اے مولا علی نے سانو دسے ہیں. جاؤ تاریخ دیا کتاباں اٹھاؤ, ہر مسلک دیا کتاباں اٹھا کے دیکھو, نہج البلاغہ دے اندر بات موجود ہے, کتاب الشافی دے اندر بات موجود ہے, ساڈے دوستاں دی کتاب بات موجود ہے. جڑے بڑا بڑا واویلا کردے نے, ذرا لڑائی کرنے واسطے نہیں آیا ہے, محبتاں پھیلان واسطے آیا ہے, محبت دین واسطے آیا ہے. جا کے کتاب اٹھاؤ, انہاں دی جناب دیکھو. اور اللہ دے نبی یار دے الفاظ نے فرمایا جدو صدیق ہوئے مسلے تے کوئی نہیں کھلو سکتا. کوفے دی مسجد آپ نے لوگوں نے کٹھیا کیتا ہے, کٹھیا کر کے فرمایا لوگو اپنا اپنا نظریہ صحیح کر لو, اللہ دے نبی تو بعد سب تو افضل ابو بکر ہے. حضرات محترم بات مک دی مکا چھڑیے. میرے نبی علیہ السلام دا پیارا یار علی ہے, جنتی علی ہے. آپ نہ اللہ بھی پیار کردا ہے, اللہ دے رسول بھی پیار کردے نے. اور جیڑا بندہ حضرت مولا علی دے نال پیار کردے نا, اللہ پاک اس بندے نال بھی پیار کردے نے. حضرات محترم سانو چاہیے صرف چسکا نہیں, کنا دا سرور نہیں, بلکہ یہ موضوعات سن کے اسی اپنے زندگی چینج لے کے آئیے, تبدیلی لے کے آئیے. حضرت مولا علی سخی سن, اسی اللہ در سے سخاوت کریے. نمازی سی, اسی نمازی بن جائیے. قرآن پڑھتے سی, اسی قرآن دے قاری بن جائیے. قرآن پڑھیے. حضرت مولا علی غریبہ مسکینوں نال پیار کرنے والے, اسی پیار کرنے والے بن جائیے. عاجزی کرنے والے, اسی اپنے میں مکا دئیے, میں تے چھری چلا دئیے. حضرت مولا علی اپنے رب تو ڈرنے والے, اسی ڈرنے والے بن جائیے. نبی دا حیا کرنے والے, اسی حیا کرنے والے بن جائیے. نبی دے نام دا ادب کرنے والے, اسی نبی دے نام دا ادب کرنے والے بن جائیے. نبی دی ذات دا ادب کرنے والے, اسی ذات دا ادب کرنے والے بن جائیے. پھر صحیح اسی آکھاں گے یار اے بندہ صحیح حضرت علی نال پیار کردا ہے. وگرنہ کلا یا علی سر جی سگڑا پی پی کے, سگڑ کڈی بری چیز ہے, منہ چ بدبو آوے تے حضرت علی دا نام یار گوارا نہیں کردا. ساڈا ضمیر کہندا ہے حضرت مولا علی دا نام بھی لیا جائے تو وضو کر کے لیا جائے. سگٹاں دے سوٹے لا کے, چرساں دے سوٹے لا کے, شراباں پی کے علی علی کرنا, اے محبت نہیں. محبت یہ ہے کہ اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی, میرا نہیں بنتا اپنا تو بن. حضرات آؤ اپنے آپ نو بدلو, عقیدہ بدلو, نظام بدلو. حضرت مولا علی دی ایک ایک ادا نال پیار کرو. اللہ سانو سارے نو حضرت مولا علی رضی اللہ ایک ایک ادا نال پیار کرنے توفیق عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.